الحمد لله وكفى والصلاة والسلام على رسوله الكريم نحن على ذلك من الشاهدين والشاكرين نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمود المقام عند الإسلام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تموتن إلا وأنتم مسلمون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ذرا ذوق شوق دینا پڑھیے الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا راحت العاشقین. جے کر ہر دن ملے مینا جے کر ہر دن ملے مینا جھولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا جھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا. میرے واجب القدر بزرگوں، نوجوانوں، مہمانوں، سنی بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت والثناء بعد، اس عظیم رب لم یزل دی پاک بارگاہ دے اندر عاجزانہ فریادانہ دعا ہے کہ مولا سونا میری اکھ نگاہ زبان دل نو شیطان دے شر تو نفس دیاں تیراں تو اپنے فضل اور اپنے خاص رحمت دائمی پناہ دے اندر محفوظ فرمائے۔ پیارے بزرگوں، دوستو، عزیزم، اج جس عنوان تے جناب دے نال ہم کلام ہوواں گا، وہ عنوان ہے اچھا اور برا خاتمہ۔ یعنی جدو انسان دنیا تو رخصت ہوندا ہے، چلا جاندا ہے، وہ وقت جڑا ہوندا ہے وقت نزاع، اس وقت چنگا تے پیڑا خاتمہ جڑا ہے، یہ دونوں گلاں جناب دی خدمت دے اندر پیش کراں گا، قرآن دے نال، حدیث پاک دے نال، بزرگان دین دے اقوال دے نال۔ اللہ رب العزت دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا مہینوں صحیح حق سچ بولن دی، دسن دی، توانوں سنن دی توجہ دے نال، پھر مینوں توانوں دونوں نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ ساریاں دی توجہ بالکل میرے والے رکھیا جے، جدو تسی کھبے سجے پکھے والے یا کسی بندے وال توجہ کر دے جے، میرا خیال تواڈے والے ہو جاندہ ہے، گل جڑی ہے وہ ذہن چ نکل جاندی ہے۔ تو بعد جے پھر تسی یہ آکھنا ہوندہ ہے کہ مولوی صاحب کو ادھر ٹوٹا پکڑ لیندے نے، کہ ادھر ٹوٹا پکڑ لیندے نے۔ نہیں، اے عنوان میں دسا ہے اچھا اور برا خاتمہ۔ انشاءاللہ ان دے نیڑے نیڑے ہی رہاں گا، ان دے وچ وچ ہی رہاں گا، باہر کدھر بھی نہیں جاواں گا۔ 15-20 ادھا گھنٹہ جیڑا بھی بولاں گا انشاءاللہ الرحمن اس دے اندر رہ کے ہی بولاں گا۔ تو تواڈے طرفوں جس چیز دی ضرورت ہے وہ ہے سبحان اللہ دی تھوڑ، ایویں مٹھی جی آواز دے نال آکھیا جی سبحان اللہ، حالی اچھا آکھیا جی، ہور تھوڑا جا مٹھا جی آکھیا جی، ہولی جی ایویں دل وچ آکھیا ایک باری آکھ دیو، مل کے ذرا آکھو سبحان اللہ۔ عزیزان من توجہ فرمایا جی، اللہ پاک نے اس دنیا تے 4 قسم دے انسان بنائے نے۔ کنے قسم دے؟ 4 قسم دے انسان بنائے نے۔ انہاں 4 قسماں دے وچوں ایک قسم ہے نبی، رسول نبی، صحابہ اکرام، اللہ دے ولی، مومنین، اولیاء اللہ۔ ایک قسم ہے جنہاں نو اللہ مالک الملک دنیا دے اندر خدمت دا بھی موقع عطا فرماندا ہے، یعنی اپنے دین دی خدمت دا بھی موقع عطا فرماندا ہے، اور جدوں دنیا تو یہ تشریف لے کے اگلے جہان اے منتقل ہوندے نے، اگاں انہاں دا انتظار جنت الفردوس جڑی وہ کر رہی ہوندی ہے، یعنی اگلے جہان جنت بھی مل جاندی ہے اور اس جہان اللہ پاک خدمت دا بھی موقع عطا فرماندا ہے۔ اے پہلی قسم ہے انساناں دی، جیڑی کہ انتہائی عظیم اور شان والی، برکت والی، رحمت والی، بلندی والی اے قسم انساناں دی، جیڑی مرتبے دے لحاظ دے نال، شان دے لحاظ دے نال اللہ دے بہت زیادہ قریب ہوندی ہے۔ وہ کیڑی قسم ہے؟ نبیاں دی، رسولاں دی اور صحابہ دی اور اولیاء اللہ دی، مومنین دی۔ ایک قسم ہو گئی۔
चार किस्मां मैं गिनावणियां ने। दूसरी किस्म है वो लोग, वो इंसान जिन्ना सारी जिंदगी अल्लाह पाक ने उन्होंने वास्ते जन्नत बनाई है, लेकिन दुनिया के अंदर रह के उन्होंने खिदमत का मौका, दीन के उत्ते अमल करने का मौका नहीं मिलिया। जिंदगी सारी दी सारी कुफर के अंदर गुजारी, सारी जिंदगी कुफर के अंदर गुजारी। तो जदों दुनिया तो रुखसत होने लगे, अल्लाह पाक ने ईमान की दौलत के नाल माला माल फरमा दिता, ईमान अता फरमा दिता और वो जन्नतुल फिरदौस के अंदर चले गए। ये दूसरी किस्म है। तीसरी किस्म इंसानां दी दुनिया के उत्ते वो है कुफार दी, काफरां दी, जेड़े के दुनिया ते खिदमत तो भी वेले, ईमान तो भी वेले और जदों मरदे ने अगां फिर जन्नत तो भी वेले। ये कितनी किस्म हो गई? तीन किस्म हो गई। चौथी ते आखिरी किस्म वो है मुनाफिकीन दी। किन्ना दी? बोलो ज़रा नाल नाल। मुनाफिकीन दी। उन्होंने अल्लाह पाक ने दुनिया के अंदर मौका ते अता फरमाया खिदमत का, लेकिन ईमान ते उन्हां दा खात्मा नहीं होया, मरदे होया ईमान नसीब नहीं होया। दुनिया ते वो खिदमत भी करते रहे और आखरत के अंदर जन्नत भी वेले हो गए, जन्नत ही उन्होंने ना मिली। अल्लाहु अकबर कबीरा। ये चार किस्मां ने, इन्हां चार किस्मां दे विच सारी दुनिया आ जाती है, मुसलमान भी और गैर मजहब भी और मुनाफिक भी। ये सारी दुनिया जिहड़ी अल्लाह पाक ने पैदा फरमाई है, चाहे वो मुसलमान ने, चाहे किसी भी मजहब के नाल ताल्लुक रखते हैं, मुसलमान नहीं ने, वो सारे इन्हां चार किस्मां दे अंदर आ जाते हैं। हुण हर किस्म नूं कुरान और बुजुर्गान दीन दे अकवाल दे नाल मैं खोलांगा, ज़रा तवज्जो दे नाल सुनिया जी। पहली किस्म जिहड़ी है वो किहड़ी सी भला? पहली किस्म जिहड़ी मैं दसी है, चार नबियां, रसूलां और औलिया अल्लाह दी। ये पहली किस्म है। इन्हां दे बारे ते तुहाडे इलम दे अंदर है कि नबी और रसूल जिहड़े ने अल्लाह पाक उन्होंने जन्नत दे दुनिया दे उत्ते दीन इस्लाम नूं फैलाण दा, दीन दे उत्ते अमल करन दा भी मौका अता फरमांदा है और जन्नत इन्हां तो मिलदी है इन्हां नूं खुद नूं तां, लेकिन इन्हां दे नाल लखां करोड़ां हज़ारां नूं भी अल्लाह पाक जन्नत अता फरमा दिंदा है। ये इन्नियां अजीम और शान वालियां हस्तियां ने। दूसरी जिहड़े लोग ने, दूसरे किस्म के लोग जिन्हां सारी जिंदगी कुफर के अंदर गुजारी, लेकिन ऐन जदों मौत का वक्त करीब आया उस तो पहले अल्लाह पाक ने उन्होंने ईमान नसीब फरमा दिता। दुनिया के अंदर कुफर के अंदर जिंदगी गुजारी और जदों जान लगे ईमान नसीब कर दिता और वो जन्नत लै गए। इस बात की जिहड़ी दलील वो अल्लाह दे पाक कुरान दे विचों जनाब दी खिदमत दे अंदर पेश करना वा। ज़रा आस्ता जी आखो सुबहान अल्लाह, उच्चा आखा जी अली, मट्ठे बोले करो किधरे को सुन ना लवे। अल्लाहु अकबर कबीरा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। व उल्किया सहरतु साजिदीन। मौला सोना उन्हां लोगों के बारे फरमा रहा वे जिहड़े लोग मरण तो पहले ईमान अल्लाह पाक ने अपने फजल और रहमत दे नाल उन्हां नूं अता फरमाया। ओ लोग कौन सन? ओ लोग सन जिहड़े मूसा नबीना अलैहिस्सलातु वस्सलाम दे मुकाबले दे अंदर जादूगर बन के आए। की बन के आए? जादूगर बन के आए, मुकाबला करन वास्ते आए।
او فرعون نے دنگل لایا سی، میڑا لایا سی کہ اج موسیٰ جڑا کل تک موسیٰ ساڈے کولوں پڑھدا رہیا ہے، اج او نبی رسول ہون دا دعویٰ کردا وے، لہذا اس کو ایک آسا ہے، او آسا سٹدا ہے تے او بہت وڈا اژدہا بن جاندا ہے۔ اس نے پوری دنیا دے ٹاپ کلاس دے جڑے جادوگر سن انہاں نوں بلوایا، جادوگراں نوں بلایا۔ جادوگر آکھدے نے اے موسیٰ پوری دنیا ویکھن واسطے کھڑی ہے، فرعون بھی بیٹھا ہے، پوری دنیا ویکھ رہی ہے۔ او جادوگر پوچھتے نے موسیٰ علیہ نبی علیہ السلام دے کولوں کہ اے موسیٰ ہن دسو پہلے تسی آغاز کرو گے یا اسی اپنے سپنیاں سٹیے، اسی اپنیاں رسیاں سٹیے، یا پہلے تسی اپنا آسا سٹو گے؟ اے پچھن دی برکت دے نال، صرف اینا ادب کرن دی برکت دے نال اللہ پاک نے انہاں نوں ایمان دی دولت دے نال مالا مال فرما دیتا۔ اللہ مالک الملک نے انہاں بندیاں نوں ایمان دی دولت دے نال مالا مال کس طریقے دے نال فرمایا؟ انہاں لوگاں نے موسیٰ علیہ نبی علیہ السلام دے سامنے اپنیاں رسیاں دے اتے کچھ پڑھ کے کوئی جادو کر کے رسیاں جدو سٹیاں، موسیٰ علیہ نبی علیہ السلام نے اپنا آسا مبارک جدو سٹیا او ساریاں نوں کھا گیا، کھا کے تے کھڑا ہو گیا۔ او جادوگر جڑے سن جدو انہاں اپنی اکھاں دے نال اے معاملہ ویکھیا، ذہن دے اندر سوچن لگے کہ یار دنیا دے اتے ساڈے تو وڈا کوئی جادوگر نہیں، ساڈے تو وڈا کوئی جادوگر نہیں، اے کیویں ہو سکدا وے کہ ساڈے جادو نوں کوئی ہرا سکے؟ اے پکی گل ہے کہ جو موسیٰ دے سپ نے، ازدا نے، آسے نے کیتا ہے، اے کوئی پکے یقین والا اور سچے رب والا اور سچے دین والا ہے، لہٰذا اسے دے دین تے ایمان لے آویے۔ اے جادوگر نہیں ہو سکدا۔ اے موسیٰ نے جو کچھ کیتا ہے جادو دے تے ہر حربے جڑے نے وہ اسی جاننے ہیں، اے ہو ہی نہیں سکتا کہ اے جادو نالے سارا کچھ ہو جاوے، اے واقعی سچے اور پکے دین والا ہے، لہٰذا اسی جڑا نا ایمان لے کے آنے ہاں۔ ادھروں فرعون جڑا سی انہیں آکھیا کہ میں تانوں پٹھا لٹکا دینا ہے، اے تہاڈا وڈا استاد ہے، تسی یہ دے چھوٹے شاگرد جے، مینوں دھوکھا دے رہے جے۔ اللہ اکبر کبیرہ۔ او جادوگر آکھدے نے کہ اے فرعون، اے جھوٹے خدا، ہون تو بھاویں سانو قتل کر دے چاہے پھانسی تے چڑھا دے، ہون اسی موسیٰ علیہ نبی علیہ السلام دے ہاتھ تے بیعت کر کے ایمان لے آئے ہیں، ہون جان تے پیش کر دیاں گے لیکن ایمان نہیں ضائع و برباد کریں گے۔ لے اینی گل کیتی، ادھروں فرعون نے حکم دے دیتا کہ اے جننے بھی جادوگر ہے نے نا جڑے جڑے موسیٰ دے نال رلے نے، جنہ جنہ کلمہ پڑھیا ہے، انہاں ساریاں نوں پھانسی تے لٹکا دیو، انہاں نوں ٹنگ دیو۔ اللہ اکبر کبیرہ۔ بزرگان دین فرماندے نے ایمان بھی کوئی ماڑا نہیں انہاں نوں اللہ پاک نے عطا فرمایا سی، بلکہ اللہ دے ولیاں والا ایمان، سخت ایمان، مضبوط ایمان عطا فرمایا، جڑا ایمان کوئی دکھ اور پریشانی دے آون دے نال بندہ رب نو بھول جاندا ہے، کوئی ایسی بیعت بھی کر باندا ہے جس دے نال رب نو ناراض کر باندا ہے یا ایمان ضائع برباد کر دیندا ہے۔ اے او بندے سن جادوگر جنہاں نو اللہ پاک نے مضبوط، اللہ دے پاک باز بندیاں والا، صحابہ کرام والا، اللہ دے ولیاں والا ایمان عطا فرمایا۔ ڈٹ گئے اس گل تے کہ مرتے جاواں گے، لیکن موسیٰ علیہ نبی علیہ السلام تے جڑی بیعت کیتی ہے ہن او بیعت اسی واپس نہیں موڑاں گے، واپس بیعت توڑاں گے نہیں، مر جاواں گے، جان دے دیواں گے۔ تو دوستو اے دوسری قسم دے لوگ نے جنہاں نوں اللہ پاک نے مرن تو پہلے ساری زندگی جادو سکھدے رہے، سکھاندے رہے، شیطان نو راضی کردے رہے، شیطان انہاں نو راضی کردا رہا، لیکن عین وقت آیا
کہ اللہ پاک نو اپنے محبوب دیاں جڑیاں اداواں نے نا جڑا انہاں دی اس دے محبوب دی ادا تے مر مٹدا ہے اللہ پاک اس تے رحم اور فضل فرما دیندا ہے۔ او جڑا جملہ انہاں بولیا سی کہ اے موسیٰ سرکار پہلے تسی آغاز کرو گے یا اسی کریے؟ لے اینا پچھن دے وچ رب انہاں تے راضی ہو گیا، رب سونے نے انہاں نو ایمان دی دولت دے نال مالا مال فرما دیتا، اور وہ دنیا تو جدو گئے تو مسلمان ہو کے گئے، کافر ہو کے نہیں گئے۔ اللہ اکبر کبیرہ۔ اے پہلی قسم دے لوگ، دوسری قسم دے لوگ نے۔ آؤ ہن اے لوگ جڑے سن اے دنیا تے اینا خدمت نہیں کیتی دین اسلام دی، لیکن مردے ہویا رب سونے نے انہاں نو ایمان نصیب فرما دیتا، اللہ پاک نے نال انہاں نو جنت عطا فرما دیتی، جنت جڑی سی انہاں نو مل گئی۔ ہن آؤ انہاں لوگاں دے بارے جڑے جنہاں دا خاتمہ جڑا ہے وہ چنگا نہیں ہویا، ماڑا خاتمہ ہویا ہے۔ دنیا تے عبادت بھی کیتی، سب کچھ کیتا، لیکن خاتمہ جڑا سی وہ چنگا نہیں ہویا، ماڑا خاتمہ ہویا، اللہ پاک نے جہنم دے اندر سٹ دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ بنی اسرائیل دا بندہ بشر راہب، بشر راہب ایک نیک پاک باز بندہ سی، دنیا تو علیحدہ ہو کے جنگل دے اندر جھگی پا کے رب دی عبادت کردا سی، رب نو یاد کردا سی، رب دی عبادت کردا سی۔ شیطان لعین اس کولوں آیا، آ کے تے اس دے نال عبادت کرنی شروع کر دیتی۔ ایک دن اور ایک رات گزر گیا، نماز ادا کر رہا ہے، عبادت کر رہا ہے، نہ سو رہا ہے، نہ کھا رہا ہے، نہ پی رہا ہے۔ شیطان انسان دی شکل دے اندر بن کے آیا، عبادت کر رہا ہے۔ او جڑا بشر راہب سی، اس نے ایک دن اور ایک رات اس نو ویکھیا کہ یار کنے مزے دے نال عبادت کر رہا ہے۔ دوسرا دن اور دوسری رات گزر گئی، او اسی طریقے دے نال ہی عبادت کر رہا ہے۔ تیسرا دن اور تیسری رات جدوں گزر گئی، اس نے نہ کچھ کھانا کھا دیا، نہ کچھ پیتا، نہ ستا۔ او جڑا راہب سی او دل دے اندر سوچن لگ پیا کہ یار کمال دی گل وے کہ میں تے دن دے وچ 2 واری یا 3 واری کھانا کھانا وا، اے بندہ کیسا وے جڑا نہ کھاندا ہے نہ پیندا ہے، اینو عبادت دی اتنی لذت مل گئی ہے کہ رب دے حکم تو بغیر سر سجدے تو نہیں چاہندا۔ او بشر راہب جڑا سی بنی اسرائیل قوم دا، او بڑا متاثر ہویا، متاثر ہو کے نہ تو اس نو پوچھن لگا کہ بیلیا اے دس کتھوں آیا ہے، کیویں آیا ہے، کتھوں دا ہے؟ شیطان جڑا سی وہ دھوکھے باز سی، ایمان دا لٹو سی۔ انہوں آکھیا کہ بھئی میں فلانے علاقے دے وچوں آیا۔ انہیں آکھیا یار مینوں راز دس، بھئی 3 دن 3 راتاں ہو گئی نے، تو رب دی عبادت کر رہے ہیں، نہ کوئی کھا رہے ہیں نہ پی رہے ہیں، تے لگا ہوا ہے ڈٹا ہوا ہے عبادت نو، اے مینوں راز دس۔ اور راہب نو دسدا ہے، شیطان دھوکھا دیندا ہے عبادت گزار نو۔ وہ آخدا ہے کہ اے کوئی وڈی گل نہیں، ایک گناہ چکر، ایک گناہ چکر، اس تو بعد رب دی بارگاہ دے اندر توبہ چکر، اے مقام تینوں ہی مل جاسی، تینوں ہی عبادت دے اندر لذت آمنی شروع ہو جاسی۔ اللہ اکبر۔ عزیزان من، ہن ویکھو ذرا کس طرح ساری زندگی دا عبادت گزار جس دا خاتمہ برا ہویا، اللہ پاک نے اس واسطے جہنم دا فیصلہ کر دیتا۔ او عابد زاہد، او عبادت گزار آخدا ہے کہ دس مینوں کی لذت وے، او آخدا ہے کہ ایک گناہ چکر، رب دی نافرمانی چکر، جدوں رب دی نافرمانی کر لویں گا پھر توبہ کر لویں، رب سونا بالکل معاف فرما دے گا۔ اینی گل کر کے وہ آخدا ہے کہ کی گناہ کراں؟ او راہب
اس عبادت دی لذت نو ویکھن واسطے، اس عبادت دی لذت نو لمن واسطے کی گناہ کراں؟ وہ آکھدا ہے کوئی بدکاری چا کر، زنا چا کر یا شراب چا پی۔ وہ جڑا عبادت گزار سی وہ آکھدا ہے کہ یار زنا میں کراں، بدکاری کراں تے دے حقوق العباد دے اندر آ جاندا ہے، تے میں کسی دے حقوق کیوں خراب کراں؟ نہیں کوئی ایسا گناہ کراں جڑا میرے تک رہے۔ وہ آکھدا ہے چلو ٹھیک ہے شراب پی لے، شراب پی لے۔ وہ آکھدا ہے اے ٹھیک ہے۔ شیطان کولوں 70,000 نورانی دانے نیک دانے جنہاں دے نال حضرت انسان نو عبادت تو رب تو دور کردا ہے۔ اس نے اس راہب نو عبادت گزار نو آکھیا کہ جا شراب پی لے، شراب پی کے پھر توبہ کر لویں رب سونا، جیڑی لذت مینوں عطا کیتی ہے رب نے وہی لذت تینوں عطا کر دے گا۔ ہن دھوکھے دے اندر لے آ رہا ہے اس عبادت گزار نو۔ عبادت گزار گیا نال دے گاؤں دے اندر ایک بی بی سی جیڑی شراب بیچدی سی، فاحشہ عورت شراب دا کاروبار کردی سی، اس کولوں جا کے ایک شراب دا پیالہ لیا اور پی گیا۔ اور حدیث پاک دے اندر آندا ہے کہ 70,000 اس دے طالب علم درویش ہے سن اس راہب دے، جڑا ہے ہن تھڑک رہا ہے شیطان دے ہتھ کنڈیاں دے اندر آ رہا ہے۔ پیالہ پی گیا شراب دا تے جدوں مدہوش ہویا اس تو بعد اس سے جڑی عورت ایسی اس دے نال بدکاری بھی کر بیٹھا۔ جدوں بدکاری کر بیٹھا وقت دا جڑا بادشاہ سی اس نو پتہ چل گیا کہ ایسا اس طرح ایک بندے نے جڑا نا زور زبردستی کیتی ہے، انہیں اس نو اعلان کر دیتا کہ انہوں پھانسی تے چڑھاؤ۔ اس بشر راہب نو عبادت گزار جڑا سی جن نے زنا کیتا ہے، بدکاری کیتی ہے، اس نو پھانسی تے چڑھاؤ۔ عوام کٹھی ہو گئی، اس بشر راہب نو پھانسی تے چڑھایا جا رہا وے۔ جدو پھانسی گھاٹ ول لے جایا جا رہا ہے، رستے دے اندر اوہی شیطان انسان دی شکل دے اندر بن کے آیا۔ آتے آخدا ہے دس بیلیا کی حال ہے تیرا؟ وہ آخدا ہے کہ بھڑے یار ہون تے ایہو ہی حال ہوندا ہے، برے یار ہون گندے یار ہون تے ایہو ہی حال ہوندا ہے۔ وہ آخدا ہے پریشان نہ ہو، شیطان آخدا ہے پریشان نہ ہو، انسان دی شکل دے اندر آیا سی۔ آخدا ہے پریشان نہ ہو، میں تینوں ایک طریقہ دسنا وا، اس طریقے تے عمل کر لے، پھانسی تو بچ جائیں گا۔ وہ آخدا ہے دس کی طریقہ ہے؟ وہ آخدا ہے کہ مینوں سجدہ کر، اگر مینوں سجدہ کریں گا تو میں تینوں پھانسی تو بچا لواں گا۔ اس نے فوراً جلد بازی دے اندر آ کے اس شیطان نو سجدہ کیتا، بادشاہ نے پھانسی تے چڑھا دیتا۔ ادھروں ایمان بھی ضائع برباد کر بیٹھا، ادھر زندگی بھی دے بیٹھا۔ 70,000 طالب علم اس دے شاگرد سن اور ساری زندگی دا عابد زاہد، اس نو شیطان دھوکھا دے گیا۔ اے ہن ساری زندگی اللہ دی عبادت کردا رہے ہے، لیکن دشمن دی گل مننی ہے۔ شیطان سجن تو نہیں ہے نا، ساڈا دشمن ہی ہے۔ اس دشمن دی گل مننی ہے، دشمن نے جڑا نا پٹکا تے مارا ہے تھلے۔ پتہ نہیں کنی عمر، 900 ہزار سال تک اس وقت دے لوگوں دی عبادت عمر ہوندی سی۔ کنے 100 سال ساری زندگی وہ عبادت کردا گیا، آخر شیطان دے وڑاکے چڑھا، انہیں پٹکا تے تھلے مارا۔ آپ تو کدے شیطان دے آکھے نہیں نہ لگے، چلدی میں گل کرتے میں کدے نہیں لگے، سارے چپ کرتے بیٹھے جے دا مطلب ہے کہ تہاڈی نہ ہے، تسی کدے بھی نہیں لگے، اللہ پاک لاوے بھی نہ، سارے بخشے بخشائے جے، سمجھے نا، سارے متقی پرہیزگار بندے جے، اللہ پاک مزید تانوں اور بناوے۔ اللہ اکبر کبیرہ۔ اے شیطان سی جڑا انسان دا ازلی دشمن ہے، جڑا رب دے نال وعدہ کر کے آیا ہے کہ یا اللہ جس انسان دی خاطر تو مینوں جنت تو دھتکارا ہے، جس انسان دی خاطر مینوں لعنتی بنایا ہے، یا اللہ میں تیری عزت دی قسم چاہنا وا، میں ایک بھی انسان نہیں چھڈاں گا، ساریاں نوں جہنم دا بالن بنا کے رواں گا۔ رب سونا فرماندا وے
کہ جا زور لا لویں، جڑے میرے بندے ہون گے انہاں تے تیرا زور نہیں اثر کرے گا۔ مٹھی جی بولو ذرا سبحان اللہ، آستہ جے بالکل مٹھے بولو کرو، اچھے بول سو میں نے سنی جاسی، ذوق نال ذرا بولو سبحان اللہ۔ قسم رب دے اگے چاں کے آیا ہے تے پھر کیوں نہ 70 سال دے عابد تے زاہداں نو عبادت تو غافل کرے اور انہاں دا ایمان ختم کرے۔ وہ وعدہ کر کے آئے، وہ آدھے وعدے تے قائم ہے، اگر وعدے تے قائم نہیں آ تو تے میں قائم نہیں ہیں۔ اسی جڑا الستو بربکم، ساڑیاں روحاں تواڑیاں میریاں، ساری دنیا جنی بھی اللہ پاک نے پیدا فرمائی ہے، ساری دنیا وعدہ کر کے آئیے کہ یا اللہ دنیا تے جا تے تیرے اور تیرے محبوب دی تیری بندگی کریں گے اور تیرے محبوب دی اطاعت کریں گے، سارے اسی وعدہ کر کے آئے ہیں۔ قرآن آخدا ہے الستو بربکم، رب دے نال وعدہ کر کے آئے ہیں سارے۔ شیطان جڑا ہے وہ اپنے وعدے تے قائم ہے، شیطان اپنے وعدے تے قائم ہے، اسی اپنا وعدہ بھول بیٹھے ہیں۔ بازار جڑے نے وہ سجے ہوئے نے، بازاراں تے جدو اذان حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز آندی ہے، دکاناں بھریاں ہوئیاں ہوندیاں نے، فالتو لوگ بیٹھے ہوندے نے، فضول گفتگو کر رہے ہوندے نے، کوئی کم دی گل نہیں ہوندی سوائے حسد چغل خوری تو یا ایک دوسرے دے گلے تو، اور کوئی گل نہیں ہوندی۔ اذان رب دی اذان رب دا صد وج رہا ہوندا لیکن یہ مڑ بھی خاموش نہیں ہوندا۔ رب سونا فرماندا ہے جڑا اذان دا ادب نہیں کردا، اذان دا جواب نہیں دیندا بلکہ گفتگو کردا ہے، رب سونا فرماندا ہے اس دے جسم دے وچوں، اس دی عمر دے وچوں، اس دے رزق دے وچوں میں برکت ختم کر دینا، برکت ختم کر دیندا ہے۔ تے اسی بیٹھے رہنے ہاں، گلاں ماردے رہنے ہاں، نماز ہو جاندی ہے، اس تو بعد این ہولی ہولی پیر چھکنا شروع کرنے ہیں، ہولی ہولی این کرتے ہیں جنا درکیت نہیں، جی میں بندہ لنگڑا بندہ نہیں آندا چلتے ہیں ہولی ہولی این کرتے جنا مسجد والے پاسے ٹور پنے، چل رب دا اولا میں لایا ہوئی ہے۔ تے رب سونا فرماندا ہے اے جی تہاڈی عبادت دی مینوں بھی کوئی ضرورت ہے، میں بھی او عبادت چاہنا جیڑی میرے ابو بکر صدیق نے کیتی ہے، جڑی حضرت عمر نے کیتی ہے، جڑی حضرت عثمان نے کیتی ہے، جڑی مولا علی مشکل کشا نے کیتی ہے، جڑی حضرت بلال نے کیتی ہے، مال جان سب کچھ رب دی بارگاہ دے اندر قربان کر کے پھر بھی حاضر کے سونیا تو راضی ہو جا، یا اللہ تو راضی ہو جا۔ تے اسی تے تھوڑی جی نیکی کرتے، تھوڑی جی بدنی عبادت کر کے ساڈا جڑا تکبر ہے وہ آسماناں نو چھو رہا ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے دوستا، شیطان مسلمان دا، حضرت انسان دا ازلی دشمن ہے، وہ کدے بھی نہیں چاہتا کہ اے رب دے گھر دے اندر جا کے نماز ادا کرے، اے پاک قرآن دی تلاوت کرے، اے دو لڑے ہوئے بھراواں دے اندر سلو کراوے، اے دو لڑے ہوئے خامد اور میاں بیوی دے اندر، اے دو برادریاں دے اندر سلو کراوے، کدے بھی نہیں ہوئے چاہتا۔ او اے چاہتا ہے کہ اس دنیا دے اندر افراتفری ہوئے، افراتفری ہوئے، لوگ آپس دے اندر لڑن۔ تو ساریاں اے ذمہ داریاں اس نے انساناں دے اتے سٹ دیتیاں نے، شیطان نے اے ساریاں ذمہ داریاں انسان دے اتے سٹ دیتیاں نے۔ اے گل سی برے خاتمے دی، اے بشر راہب دی، ہون جناب دی خدمت دے اندر پیش کراں، جس دا ایمان مضبوط رہا، پختہ رہا، اللہ پاک نے اس نو جنت الفردوس دے اندر داخل فرما دیتا۔ اس صحابی دی، اس اللہ دے پاک باز بندے دی گل سناواں۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ، آپ سرکار فرماندے نے کہ ایک اللہ دا پاک باز بندہ، اللہ دا پاک باز بندہ جڑا بیمار سی، بہت زیادہ بیمار سی، اسی اس نو پوچھن واسطے گئے، اس دا حال دریافت کرن واسطے گئے کہ اس نو حوصلہ دے کے آویے۔ جدوں گئے اس دا موت دا وقت قریب سی، موت دا وقت قریب سی، آکھن لگے کہ بیلیا پڑھ کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، آستہ آستہ پڑھ،
انہاں آہستہ آہستہ آکھیا او جیڑا بیلی مرن تے آ رہا سی او اچھا اچھا پڑھن لگ پیا تے کہن لگیا کہ اللہ پاک قرآن دے اندر فرماندا وے وَأَلْزَمَهُمْ كَلِمَةَ التَّقْوَى وَقَانُوا أَحَقَّهَا وَأَهْلَهَا۔ اس دا مطلب کی بنیا؟ او جڑا مرن والا اللہ دا پاک باز بندہ وے، او فرماندا وے کہ اس دا ترجمہ دس دے ہویا فرماندا ہے انہاں اپنے یاراں نوں جڑے پوچھن واسطے آئے سن، آخدا ہے کہ رب سونا فرماندا ہے کچھ میرے ایسے بندے نے جنہاں دے نال میں کلمے نوں چمبیڑ دیتا ہے، کلمہ انہاں نوں نہیں چھڑدا، او کلمے نوں نہیں چھڑ دے۔ فرمایا بیلیو بھاویں تسی آستہ پڑھاؤ لیکن میری یہ جڑی زبان ہے نا اس تو ہن آستہ کلمہ نکلدا ہی نہیں، او اس طرح کلمہ پڑھدا پڑھدا جڑا دنیا تو رخصت ہو گیا، تو چنگا خاتمہ ہو گیا۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار فرماندے نے قال النبی صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالخواتیم، فرمایا سونے محبوب نے کہ عملاں دا دار و مدار چنگے خاتمے تے وے، چنگے خاتمے تے ہے عملاں دا دار و مدار۔ جے بیلیا اگر خاتمہ برا ہو گیا، خاتمہ بیڑا ہو گیا تے اللہ پاک نے جہنم دے اندر سٹنا ہے۔ تاں واسطے صحابہ کرام اور اللہ دے ولی، اللہ دے پاک باز بندے ہمیشہ ایمان دی سلامتی منگدے سن، رب کو ڈردے رہندے سن، نماز روزہ بھی کردے سن، ذکر ذکار بھی کردے سن، سارے حقوق اللہ اور حقوق العباد ادا کرن تو بعد رب دی بارگاہ دے اندر معذرت کردے سن، معافی منگدے سن کہ یا اللہ ساڈا جدوں دنیا تو جانا ہوئے یا اللہ ایمان دے نال جانا ہوئے، ایمان دے نال جانا ہوئے۔ حضرت سفیان ثوری رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے آندا ہے کہ آپ ہمیشہ نماز پڑھدے ہوئے ہیں، پاک قرآن دی تلاوت کردے ہوئے ہیں، روندے سن اور زارو قطار روندے سن۔ نال دے پوچھ دینے کہ تسی اللہ دے پاک باز بندے جے، نیک بندے جے، کیوں روندے رہندے جے؟ آپ فرماندے نے کہ بیلیو مینوں کی پتہ ہے کہ میرا خاتمہ ایمان تے ہونا ہے یا بغیر ایمان دے نال ہونا ہے، میں ڈردا رہنا رب کو عبادت دے نال رب کو منگنا کہ یا اللہ میرا ایمان تے خاتمہ فرماویں۔ اینے نیک پاک باز بندے ہزاراں لکھاں دی تعداد نال انہاں دے شاگرد اللہ دے ولی حضرت سفیان ثوری رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھن دے باوجود، اللہ دی عبادت کرنے دے باوجود ڈردے سن کہ یا اللہ ساڈا خاتمہ ایمان تے کریں۔ اور مدنی کائنات سرکار نے بھی فرمایا کہ کامیابی اس بندے واسطے ہے جس دا خاتمہ ایمان تے ہو گیا۔ لہذا تسے بھی جدو دعا منگی کرو تے اے لازمی دعا منگی کرو ہر وقت نماز تو علاوہ بھی کہ یا اللہ جدو خاتمہ کری تے ایمان تے کری۔ اللہ اکبر کبیرہ۔ ہمیشہ بندہ او ہوئی کامیاب ہوئے گا جڑا ایمان دے نال دنیا تو رخصت ہویا، ایمان دے نال دنیا تو رخصت ہویا، جس دا خاتمہ بے ایمانی تے ہویا، غلط بات تے ہویا، کوئی کفر دی گل کر دیا ہویا، کوئی کفریہ کم کر دیا ہویا، یا کوئی زنا کر دیا ہویا، یا کوئی سود دا مال کھان دیا ہویا، یا کوئی رشوت دینا، یعنی کوئی برا کم کر دیا ہویا جس دا خاتمہ ہویا، اس واسطے پکی ٹھکی بات ہے۔ سونے محبوب مدنی کائنات فرماندے نے کہ خاتمہ اس دا بری گل تے ہو رہا وے، لہذا اس نو اللہ پاک نے جہنم دے اندر سٹنا ہے۔ سبحان اللہ نہیں، استغفر اللہ، اللہ اکبر کبیرہ۔ تو عزیزان من اگے گل سنائیے ایک چنگے خاتمے والے دی، ہن ایک گل سنانا وا جس دا برا خاتمہ ہویا۔ حضرت فضیل بن ایاز رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے ایڈے نیک پاک باز بندے نے، اللہ دے ولی ہوئے نے کہ آپ دے بارے آندا ہے کہ آپ پہلے ڈاکو سن، ڈکیٹیاں کرتے سن، اللہ دی بارگاہ دے اندر توبہ کیتی، ایمان نصیب ہویا،
پھر آپ دے ہزاراں دی تعداد دے نال جڑے شاگرد نے وہ آپ دے فضل اور کرم دے نال آپ دے زیر سایہ اللہ دے ولی بن گئے. آپ خود بھی اللہ دے ولی، بہت بڑے اللہ دے ولی. فضیل بن عیاض آپ دے شاگرد دے بارے آندا ہے، توجہ دے نال شاگرد دے بارے آندا ہے کہ انہاں دا ایک شاگرد جڑا سی وہ بیمار ہو گیا. آخری وقت دے اندر آپ اس کو تشریف لے تے گئے. آپ اس کو فرماندے نے کہ بیلیا کا پڑھ کلمہ پڑھ تاکہ تیرا معاملہ جڑا آسان ہو جاوے، دنیا تو جا رہے ہیں، خاتمہ تیرا ایمان تے ہو جاوے. اس نے اگوں کلمہ پڑھن دے بجائے انکار کر دیتا. انہیں آکھا میں نہیں کلمہ پڑھدا، میرا دل نہیں کرتا. اللہ اکبر کبیرہ. حضرت فضیل بن عیاض رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے 40 دن تک، 1.25 مہینے تک روندے رہے کہ یا اللہ میرے اس شاگرد نال کی ہویا اس نو کہ دنیا تو ساری زندگی عبادت دے اندر مصروف رہا، لیکن جدو خاتمے دا وقت آیا کلمے دا انکار کر گیا. 40 دنوں دے بعد آپ نو خواب آندا ہے. خواب دے وچ کی ویکھدے نے کہ اس دے اس شاگرد نو جس نے کلمے دا انکار کیتا سی مردیاں ہویاں فرشتے جہنم دے اندر سٹن واسطے لے کے جا رہے نے. حضرت فضیل بن عیاض پوچھتے نے کہ او شاگردا کی معاملہ ہویا تیرے نال، کی ایسی وجہ ہوئی ہے کہ تینوں جہنم دے اندر اج سٹیا جا رہا وے؟ وہ اگوں آکھدا ہے شاگرد 3 غلطیاں سن میرے اندر، 3 بریاں گلاں سن جڑیاں میں زندگی دے اندر کردا ساں. انہاں دی نحوست دی وجہ تو اللہ پاک نے میرا خاتمہ ایمان تے نہیں ہون دتا بلکہ بے ایمانی تے خاتمہ ہویا. استغفر اللہ، بے ایمانی تے خاتمہ ہویا. یہ تے جڑا جملہ بنتا ہے عالموں پڑھے لکھے ہو وہ بنتا ہے استغفر اللہ کہ یا اللہ سانو اس کو بچا. سمجھ آ گئی کوئی نہیں؟ مٹھا جا بولو سبحان اللہ. دیکھ لو مٹھا کی تو اچھا بول دے جی تسی. اللہ پاک ذوق بلند رکھے. تو عزیزہ نے من حضرت فضیل بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ اپنے شاگرد کو پوچھتے نے، خواب دی حالت دے اندر پوچھتے نے کہ بیلیا کی ہویا ہے تیرے نال جڑا تینوں جہنم دے اندر سٹیا جا رہا ہے؟ وہ کہن لگا پہلا جرم میرا اے سی جدوں میں تواڈی شاگردی کردا ساں میرے نال دے بیلی ہوندے سن، اگر انہوں نے اللہ پاک کوئی انعامات یا تقوی پرہیزگاری عطا کردا سی مینوں انہاں دے نال حسد ہوندا سی، میں سڑدا رہندا ساں کہ کاش انہاں نوں اے کم نہ ملدا. پہلا میرا جرم اے سی کہ میں حسد کردا ساں. اچھا دوسرا کی جرم سی؟ وہ آخدا ہے کہ دوسرا میرا جرم یہ ہے سی کہ میں ایک بار بیمار ہو گیا، حکیم کو گیا، حکیم نے آکھیا کہ تیری یہ جڑی بیماری ہے نا وہ تاں ختم ہوئے گی جی اگر تو روزانہ شراب دا گھٹ پی لیا کر. میں چوری چھپی شراب دا گھٹ اپنی بیماری نو دور کرن واسطے پی لیندا ساں. تے اللہ دے حبیب نے فرمایا کہ شراب جڑی ام الخبائث ہے، ساری خباثت دی ماں ہے، تو اے دوسری اے میرے تے خباثت ہے ایسی بیماری ہے ایسی، اے دوسرا میرا جرم سی. فرمایا تیسرا کی جرم سی؟ وہ آخدا ہے کہ میرا تیسرا جرم یہ ہے سی کہ میں ہمیشہ چغل خوری کردا ساں. درویشاں دیاں جڑیاں گلاں ہوندیاں سن ادو چگلی چاہیں ادھر دے دیتی، ادھر چاہیں گل ودا تے ادھر دے دیتی، ادھر ادھر لواتے مواتے آدھے کو ودا کٹا کے بس یہی کام سن میرے تے یہی میں کردا ساں. یہ 3 کام سن، ایک حسد، دوسرا شراب اور تیسرا چغل خوری. وہ آخدا ہے کہ یہ 3 ایسے جرم سن جنہ دا مینوں پتہ سی. انہاں 3 جرماں دی وجہ تو اللہ پاک نے مینوں مردیاں ہویا کلمہ نصیب نہیں کیتا. اللہ اکبر کبیرہ. ساڈے اندر تے 3 جرم کوئی نہیں ہے نا، بولو بولو، کوئی نہیں ہے یقیناً. نہ اسی کدے چغل خوری کیتی، نہ کدے کسی نال حسد کیتا. شراب والا تو بندہ ویکھنا ہی اسی پسند نہیں نہ کرتے، ان دے نال سلام لینا ہی گوارا نہیں کرتے. تے اللہ پاک سارے نو بچا تے ہی رکھے. تو دوستو اے سی برے خاتمے والا جس دا برا خاتمہ ہویا. 3-4 مثالاں تانوں دتیاں نے.
یہ تو تمہیں پتہ چل گیا ہوئے گا کہ خاتمہ جڑا ہے وہ ایمان تے ہونا ضروری ہے۔ ہن آخری بات سنا کے تے جناب کو اجازت چاہواں گا۔ حضرت مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ مسلمہ بن کذاب جدے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر نبوت دا دعویٰ کیتا سی۔ پہلا نبی دا جھوٹا نبی ہون دا پہلا دعویٰ جڑا سی وہ حضرت ابو بکر صدیق دے دور خلافت دے اندر ہویا۔ وہ تابی جڑا سی حضرت امام مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ وہ کدھرے انہوں دے ہتھے چڑھ گیا۔ ہن ویکھیا جے کہ آپ دا ایمان کنا مضبوط سی تے ساڈا بھی جدوں تک ایمان مضبوط نہیں ہوندا رب واسطے اس دے رسول واسطے اس دے دین واسطے تے اس بھلیکھے دے اندر نہ رویا جے کہ جنت جیڑی ایویں ساڈے وٹ تے پئی ہے۔ یہ جڑے مولوی آکھدے نے یا نعت خواہ آکھدے نے بالکل کوڑ مار دے جے ایڈی سوکھی جنت ہویا تے امام حسین جڑے سن وہ اپنا سارا تن من جڑا ہے نا سارا قبیلہ سارا خاندان وہ شہید نہ کراونا، حضرت عثمان شہید نہ ہونا، حضرت عمر فاروق شہید نہ ہونا، جنت جڑی وہ تلواراں دے سائے دے تھلے یا اے جڑا کھبے پاسے نفس ہے اینوں پھیون دے وچ اللہ پاک نے جنت نو رکھیا ہے۔ نفس عیاش پرستی خواہشاں چھڈن والا جڑا ہے وہ پھر جنت دے رستے تے چل پوندا ہے۔ تے اسی لوگ تے خواہشاں دے میں اپنی گل کرنا سی خواہشاں تے لگے ہوئے ہیں تے جڑا خواہشاں تے چلتا ہے وہ کدے کوئی ایمان دے رستے تے چل سکتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ آپ واسطے اگ بڑکائی گئی۔ او مسلمہ کذاب جڑا جھوٹا نبی ہون دا دعویٰ کردہ سی وہ آخدہ سی کہ میں بھی نبی ہاں۔ حضرت امام مسلم نو پکڑیا، پکڑ کے آخدہ ہے کہ اے امام مسلم دس ذرا میں اللہ دا رسول ہاں کہ نہیں؟ آپ فرمان دینے اچھا دسی کی آکھے میں نے سنی جا کوئی نہیں۔ پھر وہ آخدہ ہے کہ اے دس کہ محمد جڑا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم محمد الرسول اللہ جڑا ہے وہ اللہ دا رسول ہے کہ نہیں؟ وہ ہاں وہ بالکل ہے اللہ دا رسول ہے۔ موڑ آخدہ ہے کہ اے دس کہ میں اللہ دا نبی اللہ دا رسول ہاں کہ نہیں؟ آپ فرمان دینے کہ مینوں کوئی نہیں سنی جا، مینوں کوئی نہیں سنی جا، یعنی جدوں نبی دی بے ادبی دی گل آوے وہ ڈورا بن جاوے تے جدوں نبی دی شہادت دی گل آ جاوے وہ سنن والا بن جاوے۔ اللہ پاک سانوں بھی اے جہا سنن والا تے ڈورا بناوے۔ اللہ اکبر کبیرہ۔ تعظیم جس نے کی ہے محمد کے نام کی، تعظیم جس نے کی ہے محمد کے نام کی، آتش دوزخ اللہ نے اس پہ حرام کی، آتش دوزخ اللہ نے اس پہ حرام کی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جدوں او لانتی آخدہ وے کہ اے امام مسلم میں رب دا نبی ہاں کہ نہیں؟ آپ فرما دینے مینوں کوئی نہیں سندا۔ جدوں آخدہ ہے کہ اللہ دا نبی محمد الرسول اللہ، محمد الرسول اللہ کیا واقعی اللہ دا رسول ہے؟ او فرما دینے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، میں گواہی دینا ہاں کہ اللہ دے حبیب واقعی سچے اور سچے رسول نے۔ آپ ادھوں ڈور پن ختم کر کے تے آخ دینے آندے نے یار بیلیا تو کہ جا دال آئی کھلوتا ہے، جدو میری واری آندی ہے تو تو ڈورا بن جانا ہے، تو جدو محمد دی واری آندی ہے ادھوں تو صحیح ہو جانا ہے، تیرے کان سنن لگ جاندے نے۔ وہ آتے نے تو جھوٹا ہے میرا نبی سچا ہے، لہذا میرا نبی ہی سچا ہے تو جھوٹ بولنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمہ بن کذاب جڑی اس نے اگ جلوائی سی حضرت امام مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ نو اس اگ دے اندر سٹیا،
اس اگ دے اندر سٹیا. جدوں اس اگ دے اندر سٹیا گیا وے آپ سرکار دی اگ اسی طرح ہی گلے گلزار ہو گئی جس طرح حضرت ابراہیم دی گلے گلزار ہوئی سی. اگ نے جلایا نہیں. تو پتہ چلیا جڑا سن دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے اندر آ کے آپ دی تعلیم دے اندر آ کے سچ بولتا ہے, اپنی جان دی پرواہ نہیں کردا, اپنی جان دی پرواہ نہیں کردا, سچ بولتا ہے, اللہ پاک بھی پھر انہیاں مدداں فرما دیندہ ہے. اللہ پاک وہ دی کدے کنڈ لگن نہیں دیندہ. دنیا دی تاریخ دے اندر آدم علیہ نبینا علیہ السلام تو لے کے ہون تک ویکھ لو جیڑا بھی سچا اور سچا ہوئے گا, جیڑا بھی سچے دل دے نال, حقیقی دین دے نال, خالص دین دے نال, رب رسول دے دین دے نال لگے, اس نے جان پیش کیتی ہے, مال پیش کیتا ہے. رب سونے نے پوری دنیا دے وچ اس دے نام نو, اس دے مرتبے نو, اس دی شان نو بلند فرما دیتا ہے. تے ساڈی شان تے مرتبے دے تاں بلند ہون گے نا جو اسی اس پاسے آواں گے نا. اسی تاں علی رائے پھرنے ہیں, اسی تاں علی سجنا بڑی دور پھرنے ہیں, بہت دور پھرنے ہیں. 100 200 500 1000 جدو دیون لگنے ہیں ادو بھی اسی سوچنے ہیں کوئی دین دا کام کرن لگنے ہیں, نہیں یار انہوں آکھ دے میرے کو نہیں ہوتا. اسی تے بڑی دور پھرنے ہیں. تو اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا موضوع میں بیان کیتا ہے اچھا اور برا خاتمہ. وہ دے وچ تانوں صحابہ اکرام دیاں, اللہ دے ولیاں دیاں, پاک قرآن دیاں دلیلاں دتیاں نے. ولا تموتن الا وانتم مسلمون. نبی جڑے سن حضرت اسحاق اور حضرت یعقوب علیہ نبینا علیہ السلام یہ بھی دعا منگتے گئے نے کہ یا اللہ جدو ساڈا دنیا تو جانا ہوئے ایمان تے ہوئے. اور پھر مثالاں دے نال ایسے عنوان دے اندر اندر رہیاں تے سمجھ آ گئی ہے سارا نو کہ کوئی نہیں آئی سمجھ. جنہ جڑے 5 منٹ پہلے ہون آئے نے انہوں نے کی سمجھ آونی ہے, جڑے شروع تو بیٹھے نے انہوں نے سمجھ آ گئی ہے. تے پھر ہن ہر نماز تو بعد یہ دعا منگنی ہے کہ یا اللہ ساڈا خاتمہ کری تے ایمان تے کری, دنیا دے اندر رکھی تے اسلام تے رکھی. اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا تہاڈا اور میرا تمام مسلمانوں دا خاتمہ ایمان تے فرمائے. وما علینا الا البلاغ. سنتا دا فرما.